السلام علیکم جی، امید کرنا کہ سارے دوست بھرا جیہڑے خیریت دے نال ہون گے۔ تے اج فیر میں تھوم وی ایز اے تھوم لے کے آیا، جیہڑا اگے وی جٹ پے چکیا ہے کہ جیہڑے چنے کھاں مکینک سن، انہاں دی گڈی، جیہڑے کہہ رہے سن کہ میرا موٹر سائیکل انج گڈی نوں تروے گا جیویں گدڑ ککڑی لے کے تروندا ہے۔ تے اج چنے کھاں ہوراں دی فیر گڈی تیار ہو کے آئی۔ انہاں کہیا جی اسی فل تیار کیتی ہے جی اپنی گڈی، میری فل پاور which گڈی ہے جی۔ اج اساں فیر کہیا جی کوئی مسئلہ نہیں، جٹ پوا کے ویکھ لینے آں۔ اج فیر اس دے تن جٹ پین گے، فیر ویہنے آں کی گڈی کردی ہے۔ پچھلی دفعہ تے گڈی ایہہ ہر چکی سی، گڈی کھل چکی سی، گڈی پتہ نہیں کی ہو گیا سی۔ چلو جی بہو۔ تن گناں تے فیر چھڑنے، رسے ٹائٹ کر دو، رسے ٹائٹ کر دو۔ اک، دو، تن۔ ایہہ جی چنے کھاں ہوراں دی گڈی لہٰذا بند ہو چکی سی۔ ایہہ جی لہٰذا تسی خود ویکھ چکے ہو کہ چنے کھاں ہوراں دی گڈی جیہڑی ہے تروئی جا چکی ہے، گڈی بند وی ہو گئی ہے کیونکہ تروئی گئی ہے، گڈی نے زور لانا بند کر دتا ہے، گڈی بند ہو گئی ہے۔ اس توں بعد جی اسی ہن دوسرا زور لوا کے چیک کرنے آں، ٹھیک ہے یار، گڈیاں ادھر کر لو۔ اور سب توں پہلے جیہڑے ساڈے دوست بھرا ساڈے JAS HD TV تے نویں نیں، اوہ ساڈے JAS HD TV نوں ضرور سبسکرائب کر لین اور نال ہی بیل آئیکن تے کلک کر لین، تاکہ ساڈے ہر آنے والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں ملدا رہوے۔ چلو جی، تن گننے تے فیر چھوڑنا ہے۔ اک، دو، تن۔ ایہہ جی لہٰذا اسی دوسرا وی جٹ لوا چکے کہ دوسرا جیہڑا ہے اوہ برابر آیا۔ ہن دراصل اسی جیہڑا ڈرائیور لہٰذا چینج کر کے ویہنے آں، تھوم دا ڈرائیور اسی چینج کر لینے آں 19 ماڈل دا۔ تے اور نال ہی ساڈے چینل نوں سب توں زیادہ لائک کرن اور کمنٹ کر کے سانوں ضرور دسیا کرن کہ ساڈی ویڈیو کیسی لگی اور سب توں زیادہ شیئر کیتا کرن۔ چلو یار، دوسرا ہن ایہہ باہر کڈھو کھڈے چوں۔ ٹائٹ کرو یار رسا۔ تن گننے نیں۔ اک، دو، تن۔ بریک لا یار۔ کی ہویا بریک؟ پھڑو نا، پھڑ تے سہی۔ او یار، توں کسے شے نال بنھ لو نا۔ چل۔ ایہہ جی، چنے کھاں ہوراں مکینک دی جیہڑی موٹر سائیکل دی ہب ٹٹ چکی ہے، چورو چور ہو چکی ہے۔ تے لہٰذا اسی رسے نال بنھ کے چھک کے دکان تے لے کے جا رہے آں۔ لہٰذا فیر اسی جیہڑا چیک کراں گے، چنے کھاں ہوراں دا دل کیتا تے کر لاں گے کہ کی کردی ہے گڈی، ٹھیک ہے۔ لہٰذا ہن ساڈی نویں آن والی ویڈیو تک اللہ حافظ۔ کیونکہ سب توں پہلے میں بھائیاں نوں ضرور کہواں گا، ساڈی ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کیتا۔ اودوں تک ہن جی اللہ حافظ۔